به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد بے شمار تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے عشرہ ذو الحجہ جڑا کہ گزردا جا رہا ہے اور ایدی اہمیت ایدی فضیلت دا ذکر تسی احباب سماعت فرماندے آ رہے ہو۔ اس عشرے دے اندر نیک اعمال کرنا، صالح اعمال کرنا آسمان والے رب نوں بڑے پیارے نے، اور انہاں دناں دے اندر اللہ دے قرآن نے بھی فرمایا ہے تسی نیک اعمال کرو، صالح اعمال کرو۔ کوئی چھوٹا عمل، کوئی وڈا عمل، جو بھی نیکی تسی چاہندے ہو اس نیکی نو کر گزرو۔ اج تے اس نیکی دا صلہ بندے نو لبے نہ لبے، لیکن قیامت والے دن اللہ دی عدالت دے اندر اللہ اس بندے نو نیکی دا صلہ ضرور عطا فرمائے۔ بندے دا عقیدہ مضبوط ہوئے، انسان اللہ واسطے کم کرنے والا ہوئے، ایدی کمائی حلال دی ہوئے، اور اے انسان لوکاں نو دکھان واسطے عمل نہ کرنے والا ہوئے، سنت دے مطابق ایدیاں نیکیاں ہون، پھر ایدا چھوٹا جہا عمل بھی پہاڑ بن جائے گا۔ کچھ ایسے اعمال نے کہ انسان دے دنیا تو چلے جان دے بعد قبر دے اندر بھی او دیاں نیکیاں او دی نجات دا ذریعہ تے سبب بندیاں نے۔ انہاں دے وچوں پہلی نیکی صدقۃ جاریہ، ایک انسان مسجد دے اندر کو پنکھا لگوا گیا، مسجد دے اندر ٹوٹیاں لگوا گیا، کوئی چنگا کم کر گیا، انسان دے دنیا تو چلے جان دے بعد اے نیکی قبر دے اندر اے دی نجات دا ذریعہ تے سبب بن جائے گی۔ دوسری بات، او علم ینتفع بہی، ایک انسان کسے نو علم پڑھا کے چلا جاندہ ہے، آپ تے دنیا تو ٹر گیا، قبر دے اندر اینو ایدی نیکی دا صلہ لبدا رہے گا۔ او ولد صالح، ایک انسان اپنی نیک اولاد چھڑ کے چلا گیا، اولاد نو نیک بنا گیا، اولاد نو مومن بنا گیا، انسان آپ تے دنیا تو چلا گیا ہے، قبر دے اندر اینو ایدی نیکی دا صلہ لبدا رہے گا۔ ایک او بھی انسان جدے درجے اللہ دی عدالت دے اندر بلند ہون لگ پہ، تے بندہ کہنے لگا اللہ میرے درجات بلند ہو رہے نے۔ اللہ فرمان دینے زمین تے جیڑی تو نیک اولاد چھڑ کے آیا ہے او نیک عمال کر رہی ہے، تینو ایتھے اجر ادا لبدا پیا۔ کچھ نیکیاں ایسیاں نے، اور اللہ دے پاک نبی نے فرمایا لا تحقرن من المعروف شیئا، کسے نیکی نو بھی حقیر نہ سمجھو۔ کوئی بندہ کسے نال محبت نال ملدا ہے، پیار دے نال ملدا ہے، خندہ پیشانی دے نال ملدا ہے، اے نیکی بھی آسمان والے رب نو بڑی محبوب ہے۔ اور خاص کر انہاں دناں دے اندر نیکیاں کمانا اللہ نو بڑا پیارا عمل لگدا ہے، اور قرآن نے بھی فیصلہ فرمایا ہے، اللہ نے فاستبقوا الخیرات اینما تکونوا یات بکم اللہ جمیعا۔ اللہ نے نیکی دے معاملے اندر اپنا قدم اگے بڑھاؤ، تو آڈا کم نیکیاں کمانا، آسمان والے اللہ دا کم میں ایدہ اجر توانو عطا فرمانا۔ پھر اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے من جا بالحسنۃ
فلہو عشر امثالہا ومن جا بسیئۃ فلا یجزا الا مثلہا وہم لا یظلمون۔ اللہ آمدے نے جڑا ایک نیکی لے کے آندا ہے میں اے دی ایک نیکی نو دساں دے برابر کر دینا، کدی اے دی ایک نیکی دساں دے برابر، کدی اے دی ایک نیکی 17 دے برابر، کدی اللہ انی خوشی وچ آندے نے اے دی ایک نیکی دا اجر اللہ 700 گنا تک بڑھا دیندے نے، تے کدی اللہ اینا اجر دیندے نے اینو میرا رب جنت دا داخلہ نصیب فرما دیندے نے۔ بندے دا کام نیکیاں کمانا، اللہ دا کام اجر عظیم عطا کرنا۔ پھر قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ آتَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَى۔ اللہ آمدے نے جیڑا انسان نے کسے نو عطا کرن والا، حق بات دی تصدیق کرن والا، اپنے اللہ کو ڈرن والا لوکاں نو عطا بھی کردا ہے۔ اللہ آمدے نے جڑے دے اوکھے مسئلے ہون گے، جڑیاں دے تے آن والیاں ٹینشناں ہون گیاں، مصیبتاں ہون گیاں، نیکی کرم دے نال میں دیاں ساریاں مصیبتاں پریشانیاں اللہ آمدے نے میں دور کر دے مانگا۔ او جڑے غار اندر پھسے بندے سامنے غار دے دروازے تے بڑا وڈا پتھر آ جاندا ہے، انہاں دا نکلنا مشکل ہو جاندا ہے، انہاں دے وچوں ایک اپنی کہانی بیان کردا ہے۔ اللہ جی بڈھے ابا جی دے سامنے دودھ دا پیالہ لے کے کھڑا رہنا، جدوں میرے ابا جی نو جاگ آندی ہے میں دودھ دا پیالہ پیش کر دینا، اللہ عمل تینو راضی کرن واسطے کر کے آیا، دوجا اپنا عمل بیان کردا ہے، تیجا اپنا عمل بیان کردا ہے۔ اللہ نو اونا دے نیکیاں دے عمل اینے پیارے لگے، اینے محبوب لگے، اللہ نے پتھر ہٹا کے اونا واسطے کامیابی دا رستہ اللہ نے ہموار کر دیتا۔ نیک عملہ دے اندر اللہ نے بڑے وعدے رکھے نے، اجر بھی اللہ عطا کر دینے، نیکیاں بھی اللہ عطا کر دینے، آفتاں نو اللہ دور کر دینے، اور پریشانیاں دا حل اللہ نے نیک عملہ دے اندر بیان کیتا ہے۔ پھر اللہ دے قرآن دا ایک اور مقام ہے، اللہ پاک فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وَهُوَ مُؤْمِنٌ فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ آمدے نے جیڑا بندہ نیک عمل کرن والا میرے رب دا فیصلہ ہے، اسی اس بندے نو پاکیزہ زندگی عطا کر دینے پاکیزہ زندگی بھی لگ بے گی، اجر بھی اللہ عطا فرمائیں گے، دشمن دیاں سازشاں دے کولو اللہ انو محفوظ بھی فرمائیں گے۔ اللہ آمدے نے وَإِن تَصْبِرُوا وَتَتَّقُوا لَا يَضُرُّكُمْ كَيْدُهُمْ شَيْئًا۔ اللہ دشمناں دیاں سازشاں دے کولوں اس بندے نو محفوظ کرن گے۔ کیڑا بندہ محفوظ رہے گا؟ جیڑا صبر کرن والا ہے، اپنے اللہ دے کولوں ڈرن والا ہے۔ انسان نیک عمل کما جا، تیرا چھوٹا دے عمل ہے اللہ نو بڑا محبوب لگے گا۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو مسلمان نے، دو
نبی پاک علیہ السلام دے غلام نے زمین تے مل دینے محبت دے نال مل دینے ان المؤمن اذا لقی المؤمن فسلم علیہ واخذ بیدہ فصافحہ تناصرت خطایاہما کما یتناصر ورق شجرہ آپس دے اندر مل دینے محبت کر دینے سلام کر دینے مصافحہ کر دینے اللہ اینا دے گناہ اے میں چاڑ دینے جی میں درختاں دے پتے چڑھ دینے گناہ اللہ معاف کر دینے اس عمل نو اپناؤ جیڑا سلام کرن والا ہے اللہ نیکیاں بھی دین دینے اللہ اے دے نال محبت بھی پیدا کر دینے اور اللہ 10 درجے بلند بھی فرمان دینے لیکن آج دے دور دے اندر لوگی عام لوگاں نو سلام نہیں کر دے بلکہ خاص لوگاں نو سلام کیتے جان دینے خاص لوگاں نو سلوٹاں وج دی آنے کوئی عام بندہ ہے کوئی خاص بندہ ہے کوئی چھوٹا بندہ ہے کوئی کالے رنگ دا کوئی گورے رنگ دا جیڑا بھی ملتا ہے سلام کی دیئے اجر آسمان والا اللہ عطا فرمائے گا ریتے بسنی کو ہور روایت دے الفاظ نے ایک باری درود پڑھ دیو محبوب تے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جنت دے اندر ایک بندے نو ویکھیا جڑا جنت دے اندر الٹ بازیاں پیا کھاندا ہے بڑی خوشی دے اندر رأیت رجلا یتقلب فی الجنہ فی شجرۃ قطعها من ظہر الطریق وکانت توذی الناس ان اللہ نے اجر اس عمل دی وجہ تو عطا فرمایا انہیں زمین تو ایک تکلیف دے چیز نو دور کیتا اللہ نو عطا اینی پسند آئی رب نے جنت دا داخلہ عطا فرمایا ایتے بس نے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ہر فرضی نماز تو بعد اللہ دی تعریف کر دے اور اے جڑے دن گزر رہے نے اللہ دی تعریف کرم دے دن نے ذکر کرم دے دن نے تکبیرات پڑھم دے دن نے جیڑا بندہ ہر فرضی نماز تو بعد پڑھ دے 33 بار سبحان اللہ پڑھ دے 33 بار الحمدللہ پڑھ دے 33 بار اللہ اکبر پڑھ دے ایک باری پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر غفرت خطایاہ وَإِنْ كَانَتْ مِثْلَ زَبَدِ الْبَحْرِ اے دے گناہ اگر سمندر دی چاگ دے برابر ہونگے اللہ اس بندے دے سارے گناہ مانو معاف فرمان گے حضرت ابراہیم علیہ السلام دے نال جدو نبی پاک علیہ السلام دیاں ملاقاتاں ہوئیاں تے ابراہیم علیہ السلام کہن لگے محبوب سونیا چلے ہو زمین تے جا کے اپنی امت نو میرا سلام کہنا نالو نانو پیغام دینا اے جنت تے چٹیل میدان نے اے دے اندر تسی درخت لگانے نے او درخت کی میں لگنے نے وَأَخْبِرْهُمْ أَنَّ الجنت طیبت التربت عذبت الماء وانہا کیان وانہ غراسہا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر جیڑا بندہ انہا چیزاں دا ذکر کر دے اللہ ذوالجلال جنت دے اندر دے واسطے درخت لگا دینے نیکیاں کمام دا سیزن اللہ نے ساڑھے نصیباں دے اندر کیتا ہے نیک عمل کی دیئے صالح عمال کی دیئے اور اے جڑے دن گزر رہے نے روزہ رکھن والا انسان نے
ویسے تے 9 روزے آندا نبی پاک علیہ السلام اہتمام کر دے اگر کوئی بندہ 9 نہیں رکھ سکتا سوموار تے جمعرات دا روزہ نہیں رکھ سکتا یہ وچ ایک روزہ جدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 9 ذوالحجہ دا روزہ رکھدا ہے یکفر السنۃ الماضیہ والباقیہ او دے 1 سال پچھلے 1 سال اگلے 2 سالاں دے گناہاں نوں اللہ معاف کر دیندے نے معافیاں لبن گیاں روزہ رکھیے اللہ دے کولوں اجر عظیم حاصل کیجئے آندے نے لگ گئی ہے منڈی لوکو سجیا بازارے نمی نمی جنس نال لگی بہارے تے لٹ لو پیارے او سودا انمول دا عشرہ ذوالحجہ آیا رحمتاں دی جول دا ایک روزہ رکھے جیڑا بہت زیادہ فائدائی مومنا اے دے وچ کاٹا تے نکادائی 2 سال تے گناہاں دا ازالائی تے رکھ کے تے روزہ کم کری نا فضول دا عشرہ ذوالحجہ آیا رحمتاں تے چول دا انہاں دناں اندر نیکیاں کماؤ روزہ رکھ کے اپنے اللہ نو راضی کرن والا انسان نے تکبیرات پڑھ کے آسمان والے اللہ نو راضی کرن والا انسان نے قربانی والا عمل کرن والا انہاں دناں دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا قربانی دے جانوراں تے چھری چلانا انہاں دا خون بہان والا عمل ہے آسمان والے اللہ نو بڑا محبوب اے گردن جانور دی کٹی جاندی ہے اے دے نال اللہ ذوالجلال گناہ ساڈے معاف کر دیندے نے ساڈیاں غلطیاں معاف ہون گیاں انہاں دا گوشت بھی اسی کھان والے انہاں دی کھل جامعہ سلفیہ دے اندر پہنچان والے انہاں جانوراں نال محبت کرن والے انہاں دیاں بوٹیاں الگ لوکاں اندر ونڈن والے اسی انہاں دا گوشت خود کھا لیا اللہ نے الٹا اجر بھی سانو عطا فرمایا اونا نیک عمل کرو اللہ نو راضی کرن واسطے فصلی لربک وانحر نماز پڑھو تے قربانی کرو اللہ ذوالجلال واسطے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین تواڈی نماز اللہ واسطے تواڈی قربانی اللہ واسطے تواڈا جینا تے مرنا اللہ واسطے ساڈا ایک ایک عمل آسمان والے اللہ واسطے قربانیاں مکے دے مشرک بھی کر دے سامنے مکے دے نافرمان بھی کر دے لیکن انہاں دا انداز کیویں دا قربانیاں دا گوشت انہاں کتیاں دے اگے ڈال دیندے انہاں دا خون دیواراں تے مار دیندے اللہ پاک نے انہاں نو چھڑکاں دتیاں فرمایا لن ینال اللہ لحومھا ولا دماؤھا ولکن ینالہ التقوی منکم اللہ ذوالجلال نو نہ تواڈے نہ جانوراں دا خون پود دے نہ ہی اللہ ذوالجلال نو انہاں قربانیاں دے جانور دا گوشت پود دے اللہ نو پود دے تے تواڈے دلاں دا تقوی تے خلوص پود دے ان اللہ لا ینظر الی صورکم و اموالکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم اے دنیا والو اللہ ذوالجلال نہ تواڈے مالاں نو ویندے نے نہ تواڈے جسماں نو ویندے نے اللہ ویندے نے تواڈے دلاں دے خلوص تے تقوی نو ویندے نے
عمل کیجئے اللہ نو راضی کرنے واسطے، لیکن حالات بدل گئے نے۔ جی میرا بکرا 40,000 دا ہے، میرا بکرا 1 لاکھ دا ہے، پھر اس بکرے دے گلے دے اندر اسی ہار پا لینے آ، پھر ایک ٹول والا نال رکھ کے انہوں گلیا دے اندر کمانے آ۔ جی بکرا قربانی والا انج دا عمل کرن والا انسان دے، انج دیاں نیکیاں کرن والا انسان دے، انج دے عمال کرن والا انسان دے، اے دے عمل دا کوئی مل نہیں۔ اللہ فرمان کی ہے انسان جدے واسطے دنیا دے اندر تو نیکیاں کردہ آیا ہے، قربانیاں کردہ آیا ہے، قرآن پڑھدا آیا ہے، ذکر اسکار کردہ آیا ہے، تلاوتہ کردہ آیا ہے، جا اپنے عمل دی جزا بھی او دے کولو لے، میرے کولو تیرے عملہ دا کوئی مل نہیں۔ عمل کیجئے اللہ نو راضی کرن واسطے۔ دیکھو نا جس عورت نے کتیا دے بچے نو پانی پلایا، گرمیاں دے موسم دے اندر انتظام کیجئے، بڑا پیارا نیکی دا عمل ہے، پانی پلان والا عمل ہے، انساناں نو پانی پلامنا، جانوراں نو پانی پلامنا۔ اس بی بی نے ویکھیا، اس فائش عورت نے ویکھیا کتیا دا بچہ بلکن دے ہے، پانی دی وجہ تو ترسن دے ہے، انہیں اپنا دوپٹہ اتاریا، جُتی دے نال بندیا، انہوں کھو دے اندر لمکایا، پانی کڑ کے اس بچے نو پلایا۔ اللہ نو انیاں خوشیاں ہوئیاں۔ اللہ فرماندے نے بڑی گناہگارے، بڑیاں نافرمانیاں کرن والی ہے، لیکن زمین دیکھ میری مخلوق دے نال تو پیار کیتا ہے، تو محبتہ کیتی ہیں، جا میں تیری زندگی دے سارے گناہاں نو معاف کر دیتا۔ اللہ نو پتہ نہیں بندے دی کیڑی ادا پسندہ جانی ہے، بندے دا کام ہے نیکیاں کماندے جانا۔ اور قرآن نے ایک اور جگہ ایک نیکی دا ذکر کیتا، وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ وَأَن تَصَدَّقُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُم۔ اللہ دے قرآن نے فرمایا جیڑا انسان کسے نو کو رقم دیندہ ہے، کسے نال کو معاملہ ادار دا کردہ ہے، وہ بندہ نو معاف کر دیندہ ہے، انج دا انسان ایک اللہ دی عدالت دے اندر پہنچیا۔ اللہ فرماندے نے کو نیکی دا عمل بھی کر کے آیا ہے کہ نہیں؟ کہن لگے اللہ دی میں نو عمل تے یاد کوئی نہیں، لیکن ایک کام میں نو بڑا یاد ہوندہ ہے، میں لوگاں نال پلائیاں کردہ رہا، میں انج دے معاملے کردہ رہا، میں ادار دیندہ رہا۔ انہاں دے وچوں جیڑے طاقتور بندے ہوندے، مالدار بندے ہوندے، انہاں دے کولوں میں وصول کر لیندہ، جیڑے ماڑے بندے ہوندے میں انہاں نوں دی معاف کر دیندہ۔ اللہ فرماندے نے تو زمین تے میری مخلوق نال پیار کرنا ہے، آج میں تیرے نال پیار کیوں نہ کرا، جا میں تیرے گناہ بھی معاف کر کے جنت دا داخلہ دے دیتا۔ کامیابیاں عملوں دے ذریعے اللہ ذوالجلال دے نبی نے بیان کیتیاں نے۔ پھر ایہو انسان جدو دنیا تو جائے گا، ایدی روح قبض کرن واسطے آسمان تو فرشتے نازل ہوں گے، ایدی روح کی میں نکلنی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جی میں ایک گلاس دے اندر پانی پایا ہوئے، او گلاس دے وچوں پانی جدو دوسرے گلاس اندر پایا جاندہ ہے، جی میں پانی سوکھا نکل جاندہ ہے، نیکیاں کمان والے بندے دی روح بھی سوکھی نکل جائے گی۔ اور یہ جیڑا معاملہ ہے نا موت و حیات والا، دعا فرماؤ اللہ جدو انج دا معاملہ آئے اللہ کلمہ سب نو نصیب فرمائے۔ آسمان والا رب انسان تے بڑا رحیم تے بڑا کریم ہے۔ یا رب جس دم تیری طرفوں، یا رب جس دم تیری طرفوں اجل تیاری آوے، کلمہ طیب یاد کرامی دفتر پاک ہو جاوے، پیدا ہون ویلے جی میں
میں ہوش نہ طاقت کائی فضل بنا اج وقت نہ ذاتے ساڈا حال نکائی یا رب وقت نہ ذاتے کولو ساتھ ایمان لجائی تے کلمہ پاک مسافر تائی اے بلے خرچ بنائی انج دا معاملہ موت والا معاملہ نیکیاں دے ذریعے اللہ آسان بنا دیں گے اے قبر دے اندر جدو اے بندہ جائے گا دعا فرماؤ اللہ قبر دے عذاب دے کولو اللہ سب نو محفوظ فرمائے قبر دے اندر بندہ جائے گا عذاب ادھروں آئے گا سختیاں ادھروں آم گیاں ایک قبر بندے نو کٹے گی اپنے شکنجے دے اندر کس لوے گی ہم دے نے قبر مروڑے جمیں کولو مروڑ دا گنے دیاں مٹیاں جمیں ویلنا توڑ دا وہ سب کچھ پن دے وے پیچھے کچھ نہیں چھوڑ دا وہ جے نہ چڑاوے اللہ سائی ان قبر دے اندر ایک بندے نماز آ جائے گی قبر دے اندر ایک بندے قرآن آ جائے گا قبر دے اندر ایک بننے زکاة آ جائے گی قبر دے اندر ایک بننے روزہ آ جائے گا جڑے دے نیکیاں دے عمال نے قبر دے عذاب دے کولوں اللہ انہوں محفوظ فرمائیں گے جدو اے بندہ قبر دے وچوں اٹھے گا اللہ دی عدالت انصاف دے اندر حاضریاں دے گا او منظر کمیں دا ہونا ہے او دن کمیں دا ہونا ہے آسمان ٹوٹ کے زمین تے آ جائے گا زمین دے اندر زلزلہ بپا کر دیتا جائے گا ماں اپنے بیٹے تو جدا یار اپنے یار تو جدائے ہم دینے پینہ نو چھڑ دیتا سکیاں پر ہمارنے یاد نہ کیتا کسے دوست آشنا مانے سوٹ دیتا بچہ آج جم دیاں مامانے پتر نو پتا کوئی نہیں کدھر گئی مائیا چٹھی آسمانو سرور احمد نو آئیا او تو سارے پریشان ہونگے آسمان ٹوٹ کے زمین تے آ گیا زمین دے اندر زلزلہ بپا ہو گیا انجلوں کی پسینے دے اندر ڈوبے ہونگے کوئی اپنے پسینے دے اندر لک لک تک ڈوبے ہے کوئی اپنے پسینے دے اندر سارا ہی ڈوبے ہے ہر بندے پریشانی اس موقع تے نیکیاں بندے دیاں کیڑیاں نے جڑیاں بندے نو کامیاب کروام گیاں درود پڑھ دیو محبوب تے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سباتن یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ سات بندے ایسے ہوں گے جدو کوئی صاحبان نہیں ہوئے گا اللہ انہاں نیکیاں کمان والے آنو اپنے عرض دا سایہ اللہ دے گا انہاں دے وچوں پہلا بندہ امام عادل عدل کرنا بڑی وڈی نیکی ہے شاب النشافی عبادت اللہ جوانی اندر رب نو منانا اے عمل آسمان والے رب نو بڑا پیارا لگتا ہے اے نال ورجل قلبہ معلق بالمساجد مسجداں دے نال دل لگانا مسجداں دے نال پیار کرنا اے اللہ نو عمل بڑا محبوب تے پیارا لگدا ہے ورجلان تحابا فی اللہ اجتماع علیہ وتفرق علیہ دو مسلمان نے دو محبت کرن والے پیار کر دینے اللہ واسطے محبتاں کر دینے اللہ واسطے جدا ہم دینے اللہ واسطے نیکی دا عمل اللہ نو بڑا محبوب لگدا ہے دعاتہ امرأۃ ذات منصب و جمال میں فقال انی اخاف اللہ جیڑی عورت برائی دی دعوت دین دیئے حسن و جمال والی اس عورت دی دعوت دا انکار کر دین والا اے عمل اللہ نو بڑا محبوب ہے وَرَجُلٌ تَصَدَّقَ
सदाकातिन फअख्फाहा, एक हाथ दे नाल सदका करदा दूजे हाथ नू पता कोई नहीं हुंदा। फरमाया ए अमल आसमान वाले रब नू बड़ा महबूब ते बड़ा प्यारा है। वरजुलुन ज़करल्लाह खालियन फफाज़त ऐनाहु, एक बंदा तन्हाई दे अंदर कल्ला बह के अल्लाह दा जिक्र करदा, अल्लाह दी तारीफ करदा, इहदियां अखां दे विचों आंसू निकल आउंदे ने, रो पैंदा। ए अमल अल्लाह नू बड़ा महबूब लगदा जदों कोई साहिबान नहीं होएगा। इन्हां नेकियां कमान वालियां नू अल्लाह अपने अर्ज़ दा साया नसीब फरमानगे। कामयाबियां अल्लाह ने नेक अमलां दे अंदर रखियां। अज ते बंदे नू इहदा सिला लभे ना लभे, लोग गालां कढ़दे रहने, लोग बुरा बोलते रहने, लोग मजाक बनाते रहने। साडा काम है नेकियां कमाउंदे जाना, ओ कर नेकी एदा अज ते कोई मुल ना। उथे अमलां तराजुआं विच तुलना, पुल सरातों भी लंघना ए भी पुलना। रब दे कहरो गज़ब नो ना दिल तो भुला, पहला सूरत ते सीरत नबी दी बना। एवें मुफ्त च ना आशिक नबी दा सदा, ओ जदों सूरज बड़ा नेड़े आमना, हाय जल के ज़मीन सुरख हो जामना। फिर साया अर्श दाही कम आमना, उस सायली बंदिया नेकी कमा। उस सायली बंदिया रब दे घर विच तू आ, एवें मुफ्त च ना आशिक नबी दा सदा। तेरे मोंडियां ते बैठे दो बंदे खुदा, नोट कर देने तेरी ओ एक एक अदा। सोनी करके तू बंदिया ए डायरी लखा, जिहड़ी रब ने कयामत नू देनी वखा। हुण आखिर ते एक गल करा, फवायद भी ने नेकियां दे और नेकियां दे असरात भी ने। हर इंसान चाहता मेरी कबर ठंडी होए, मैनू कबर दे अंदर आराम लभे, कबर दे अंदर सुकून लभे। इस इंसान नू चाहिदा अपनी औलाद नू नेक बनाने तो पहला खुद नेक बन जाए। ये नहीं कि बेटे आ चल मस्जिद के अंदर नमाज पढ़ के आ, बल्कि क्या कर पुत्र चल दोनों मस्जिद के अंदर जाके नमाज पढ़ने आ। जदों असीं खुद नेक बन जावांगे, खुद नमाजी बन जावांगे, खुद अल्लाह वाले बन जावांगे, सानू वेख के साडा बेटा भी अल्लाह वाला बन जाएगा। एदियां मिसालां पुराने ज़माने दियां बड़ियां मशहूर ने। जनाबे मूसा अलैहिस्सलाम खिज़र जा रहे ने, रस्ते दे अंदर उन्होंने एक बच्चे नू मार दिता और ये नाल कश्ती का फट्टा तोड़ दिता। इलाके दे अंदर पहुँचे, उथे जाके उन्होंने उन्हां दी डींगी दीवार नू सीधियां कर दिता। मूसा अलैहिस्सलाम कहन लगे इन्हां लोकां ने सानू खाना नहीं पुछया, इन्हां ने सानू पानी नहीं पुछया, तुसी इन्हां दी दीवार नू सीधियां कर दिता है। ते मूसा अलैहिस्सलाम कहन लगे ए जेड़ी दीवार है दो यतीम बच्चों दी दीवार है, काना अबूहुमा सालिहा, उन्हां दा बाबा बड़ा नेक सी, अल्लाह वाला सी। उन्हें इस दीवार दे नीचे सोना लुका के रखिया, खजाना लुका के रखिया। जदों ये दीवार इन्हां बच्चों के जवान होम दे अंदर टुटेगी, ये विचों खजाना कढ़ के अपनी जिंदगी का गुजर बसर कर लेंगे। यानी उस नेक बाबे दियां नेकियां औलाद दी कामयाबी का जरिया बन गईयां। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह इन्हां दी वालदा भी नेक, इन्हां दे वालदे गिरामी बेटा दुनिया ते आन वाला ते कहन लगे अपनी घरवाली नू कि मेरा बेटा
جنی بھی میری کمائی ہے اے ساری اس بیٹے تے لگا دیا دے، اے دے وچ ایک پیسہ بھی حرام دا شامل نہیں، ساری کمائی حلال دی۔ جدو کمائی حلال دی ہوئے گی اللہ اولاد نو نیک بنام گے۔ اللہ نے امام بخاری رحمت اللہ علیہ نو او شام دیتا ہے، او مقام دیتا ہے کہ قرآن تو بعد اگر کسی کتاب نو کو درجہ ملے ہے، کو فضیلت ملی ہے تو امام بخاری رحمت اللہ علیہ نو ملی ہے۔ ایتے بس نہیں، امام شافعی رحمت اللہ علیہ نے والدہ انہاں نو ٹور دیے، علم واسطے ٹور دیے، تے ماں دی آنکھاں دے وچوں آنسو نکل لگ پے۔ بیٹا کہن لگا اماں جان میں تے دین پڑھن واسطے چلیا، اماں جان تیری آنکھاں دے وچوں آنسو کیوں نے؟ تے ماں کہن لگی بیٹیا تو چلیا دین پڑھن واسطے، لیکن میرے کولوں کچھ بھی نہیں، میں تیری خدمت کر سکاں، تیرے نہ تعاون کر سکاں۔ اندر جاندیاں نے دو چادراں لے کے آندیاں نے تے کہن لگیاں بیٹیا انہاں دو چادراں نو ویچ کے گزارا کرنا ہے۔ انہاں لوکاں نے ویکھیا اس حالت دے اندر لوگ نکلے نے، غربت دی حالت دے اندر لوگ نکلے نے، لیکن جدو محدث بن کے واپس لوٹے، فقیہ بن کے واپس لوٹے، بڑے بڑے امام بن کے واپس لوٹے، پھر پورا شہر جیڑا ہے انہاں دے استقبال واسطے باہر نکل آندا ہے۔ انہاں دی والدہ نیک، اللہ نے اولاد نو بھی نیک بنایا۔ جناب مبارک رحمت اللہ علیہ باغ دے اندر ملازمت کردے نے، ایک دن باغ دا مالک انہاں دے کول آیا، کوئی چیز کھانا چاہندا ہے، مینوں کوئی پھل کھوا دیو۔ جدو کھوایا گیا تے کھٹا نکل آندا ہے، پھر کھٹا نکل آندا ہے، تے باغ دا مالک کہن لگا وے مبارک کنی دیر ہوئی ہے توانو اس باغ دے اندر ملازمت کر دیا، ہدے تک توانو اے نہیں پتا اس باغ دا مٹھا پھل کیڑا ہے، اس باغ دا کھٹا پھل کیڑا ہے۔ تے جناب مبارک رحمت اللہ علیہ دا جیڑا جواب ہے سونے دے پانی نہ لکھن والا ہے، کہن لگے وے میرے باغ دے مالکا جدو دی باغ دی ڈیوٹی سنبھالیے ادوں تو لے کے آج تک اس باغ دا ایک بھی پھل چکھ کے نہیں ویکھیا۔ ساڈے تے نکے نکے نیانیاں نو پوچھ لو، کدے امرود بڑے میٹھے نے، کدے جام نو بڑے میٹھے نے، کدے امب بڑے پیارے نے۔ ساڈی دکان دا کوئی ملازم ہوئے، دکان تے کم کاج کرتا ہوئے، انہوں پتہ لگ جائے نا آج ساڈے مالک نے کوئی نہیں آنا، وہ کہہ دیندا ہے آج ساڈی حکومت ہے، جو چاہو کھا پی سکتے ہو۔ جناب مبارک رحمت اللہ علیہ کہن لگے جدوں دی باغ دی ڈیوٹی سنبھالیے ادوں تو لے کے آج تک اس باغ دا ایک بھی پھل چکھ کے نہیں ویکھیا۔ باغ دے مالک دے دل دے اندر ایک گل کھوب جاندی ہے، انہوں نے اسے ویلے سوچو بچار تو بعد اپنی بیٹی دا رشتہ پیش کر دیتا ہے۔ انہوں دے وچوں جڑا بیٹا پیدا ہویا جناب عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ باپ دی نیک ہے، اللہ نے بیٹے نو اتنا نیک بنایا، ایک علاقے دے اندر جا رہے ہیں، لوکاں نو پتہ لگدا ہے عبداللہ بن مبارک رحمت اللہ آ رہے نے، لوکی انہاں دے استقبال واسطے اپنے گھراں دے وچوں نکل رہے نے۔ نیک بن جائیے، صالح عمال کرنے والے بن جائیے، پھر اللہ ذوالجلال اجر بھی دیں گے، اللہ فائدے بھی دیں گے، اللہ پریشانیاں دور بھی کریں گے، اللہ آفتاں دور کریں گے۔ انہاں دناں دے اندر ایسے ایسے عمال کرو، گوشت دی تقسیم دے ویلے غریباں دا خیال کرو، پریشان لوکاں دا خیال کرو، بلکہ عام دنوں دے اندر بھی لوکاں دا احساس کرنا نیک عمل اللہ نو بڑا محبوب ہے، بڑا پیارا ہے۔ ایک او بھی انسان نے جنہوں ڈاکٹران نے جواب دے دیتا ہے اسی تیری بیماری دا علاج نہیں کر سکتے، اپنے گھر دے اندر بیٹھ کے کچھ وقت گزار لے، اتوں اٹھ دے
نکل جاندا ہے۔ ایک کساب دی دکان تے آیا، اوتھے نے ویکھیا ایک بی بی ہے اپنے بچیاں واسطے چھچڑے کٹھے کر رہی ہے۔ ایک کہن لگا نی بی بی ہے کی کرن رہی ہے؟ کہن لگی کئی دن ہو گئے نے میرے بیٹے آنے گوشت نہیں ویکھیا، اونا نو کھلاواں گی، بیٹے راضی ہو جام گے۔ اے دے دل تے حد پہ جاندا ہے، کساب نو آرڈر کر دیندا ہے، جدوں اے بیوی تیری دکان تے آئے اینو گوشت دے دیا دے، میں بعد وچ دے پیسے دے دیاں گا۔ چاند دن لگ دینے گزر دینے ڈاکٹر دے کول چلا جاندا ہے، کہن لگے وہ کیڑی میڈیسن کھا دیئے، تیری بیماری نو آسمان والے اللہ نے دور کر دیتا۔ کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ نیکیاں کمالو، اپنیاں چھتاں دے اوپر پانی رکھ دیا کرو۔ انہاں جانوراں واسطے پین گے جانور، دانا کھان گے، جنہ کرام دیاں چھتاں دے اوپر پانی رکھیا جاندا ہے۔ گرمی تو بچن واسطے انہاں کراں دے اندر رب تھوڑ نہیں دیام دیندے۔ انہاں چیزاں نو ازما کے ویکھ لو، کامیابیاں اللہ عطا فرمائیں گے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون، جتنے بھی جن نے جتنے بھی انسان نے انہاں سارے نو اللہ نے فرمایا نیکیاں کرو۔ یا ایھا الناس عبدوا، پوری کائنات دے انساناں نو میرے رب نے اعلان کر دیتا ہے عبادت میری کرو، میرے اگے جھکو، مینوں سجدہ کرو۔ اوے کلے آسی رب تینوں نیکیاں کمان نو، تو ایتھے آ کے رج بیٹھا کھان تے ہنڈان نو۔ ویکھ لے او راجے رانے چھڈی جاندے نی جہان نو۔ نبی سلیمان حکم جنہ تے چلا گیا، ویکھ لے پیارے ویلا موت نیڑے آ گیا۔ او پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، تے چھڑنا جہان اڑیا سوچ کسے بات نو۔ ویکھ لے قارون پارے سر اتے چا گیا۔